پہلے اینڈ تھوڑے جیہے پاؤنے۔ بےبے، پا دوں اینڈ تے۔ بےبے، تسیں مینوں کنفیوز کر رہے او۔ جو مرضی ہو جاوے، مین کم آ، کیونکہ سارا دن پھردیاں وا باہر، ٹھیک آ، تے نہا دھو لین۔ سیم کہندا ہوندا وی لبڑیاں ہوندیاں۔ ہولی ہولی اندر تک سٹدا جا۔ لو جی، ٹیبل اپنا ماشاءاللہ ہو گیا ڈن۔ جیہڑیاں جیہڑیاں چیزاں بنائیاں، سموسے وی آ گئے۔ یار، رات دساں کی ہویا؟ جدوں میچ موچ کھیڈ کھوڈ کے ہٹے تے آپاں ایتھے ولاگ دے آرے لگ گئے۔ ہاں۔ تے بیکری ہو گئی بند۔ ہاں۔ بھرجائی تہاڈی نے آکھیا بوتل لے کے آؤنا۔ اوئے، اچھا۔ میں امبالی نوں آکھیا آپاں بوتل لین چلیے۔ ہاں۔ جدوں میں بوتل لین گیا، اگوں بیکری بند۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چور صاحب جی، اگوں میں گھر جدوں بوتل ہے نہیں تے گھر دا بوہا بند۔ جدوں میں گھر گیا تے اگوں دروازہ بند۔ ہاں۔ میں دروازہ کھڑکاواں، میں کہیا دروازہ کھولو۔ اوہناں نے، ہیلو، اوہناں نے پچھیا بوتل، توں کہیا نہیں، اوہناں نے کہیا گھرے بناویں۔ اوہناں نے کہیا گھر نہیں، اوہناں کہیا دروازہ نہیں کھولنا، اج برانڈے چ ہی پے۔ ایداں، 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 ایداں۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں ہن کی کی کردے آں۔ ٹائم ہیگا جی شام دا، ٹھیک آ، تے شام نوں سب توں پہلاں کم کار ہو رہیا باہر، ٹھیک آ، اس توں بعد افطاری وی بن رہی آ گھرے۔ سو ساریاں چیزاں تہانوں دکھاؤندے آں۔ ولاگ جیہڑا وا پورا دیکھنا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ تے روٹین تھوڑی جیہی بدل گئی آ رمضان دے کرکے۔ میں کہیا جداں جداں روٹین بدلدی آ تے تھوڑا جیہا ولاگ دا جیہڑا ٹیکسچر آ، انداز آ، اوہ وی تھوڑا جیہا بدل لئیے، کیونکہ جدوں رونق میلہ لگنا اے یا جدوں ساریاں چیزاں زیادیاں سوہنیاں تہانوں وکھاؤن والیاں ہونیاں، اودوں آپاں کردے آں ولاگ اینڈ، ٹھیک آ، تے اوہ چیزاں رہ جاندیاں وچ۔ اس کرکے میں کہیا آپاں ولاگ کراں گے اج شام نوں شروع، تاکہ تہانوں سارا جیہڑا رونق میلہ وکھایا جاوے۔ بےبے، کی حال چال آ؟ ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج تاں رونقاں لگیاں پئیاں کچن چ، ہیں؟ ہاں، اج ماشاءاللہ بڑیاں شیاں بناؤنیاں وا۔ ولاگ ساڈے نال جڑ کے رہیو تے پورا ویکھیو۔ اج کی تے بڑا اج تہانوں مزہ اج مزے دا پتہ نہیں، اج بےبے ساڈی، میں حساب لایا وی تھک بڑی گئی اے۔ ہاں، اج ساری دوپہر نہیں میں پئی ہیگی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ساری دوپہر کدی کچھ، کدی کچھ، بڑا کم کیتا وا تے شام تک کردی رہنا وا تے تسیں نا ساڈے نال جڑ کے میں کہیا وی اج ولاگ کیتا شام نوں شروع۔ ہاں۔ اگے آپاں کر دئی دا سویرے تڑکے۔ ٹھیک آ۔ سو میں کہیا سی وی ڈیلی بیسس تے اکو ہی روٹین دیکھ دیکھ کے اکثر مطلب نہیں وی ودھیا لگدا، بندہ بور وی ہو جاندا، انسان آخر۔ سو اس کرکے میں کہیا تھوڑا جیہا انداز بدلیے، تھوڑا ٹائمنگ بدلیے، ہے نا؟ کیونکہ روزے آ نا ہن۔ ولاگ تے ڈیلی پاؤنا ہی پاؤنا، صبح کریے شروع، شام کریے۔ شام کریے۔ تے چلو اج تہانوں صبح دا نہیں دکھایا، تہانوں شام دا دکھاواں گے سارا جو جو بنن ڈیا وا افطاری دا۔ ہاں جی۔ سارا تہانوں دکھاواں گے۔ تے پورا دیکھیو، ساڈے نال جڑ کے رہیو۔ بنن کی لگا اوہ دسو ہن، سب توں پہلاں اس گل تے آئیے آپاں۔ لگا وا چنا چاٹ۔ اچھا۔ ہاں۔ ٹھیک آ۔ چپس۔ بیسن والی۔ اچھا، بیسن والی چپس، جیہڑی آپاں کہہ رہے سی کہ ہور رنگ دے پکوڑے اوہ۔ اچھا۔ تسیں اج کل دا جیہڑا ولاگ ویکھیا نا، اوہدے چ دیکھیا نا وی اوہناں پکوڑیاں نالوں ایہہ ہٹ کے پکوڑے سی بنے ہوئے۔ ہاں، رائٹ۔ تے ذائقہ وی اوہناں دا ہٹ کے سی۔ ایہہ اوہناں نوں نہیں پتہ، مینوں پتہ، رائٹ، ایداں ہی سی۔ ہاں، اوہناں تے نہیں پتہ، اوہناں نوں نظر تے آیا نا، اوہناں نے دیکھیا تے ہیگا۔ ہاں، ٹھیک آ۔ باقی بنن ڈیا وا چنا چاٹ آ، دہی بھلے آ تے سموسا، چکن سموسا۔ نہیں، چکن چیز سموسا، ٹھیک آ، وچ سبزیاں وی آ اوہدے، ٹھیک آ، شملہ مرچ آ، ہور کی آ؟ شملہ مرچ وا اوہدے وچ تے بند گوبھی آ۔ ہاں، شملہ مرچ، بند گوبھی، چیز تے چکن۔ چیز جیہڑی آ اوہ گھرے بنائی آ۔ اوہ گھرے بنائی آ۔ ہاں۔ تے میرا یار مولوی آ گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیویں آ؟ ٹھیک۔ اے ٹھیک آ؟ ہور؟ ماشاءاللہ، روزہ؟ نہیں۔ اچھا، اج نہیں رکھیا؟ چلو کوئی نہیں، ٹھیک اے۔ کہندا وی یار مینوں بھکھ لگ جاندی آ تے میرے کول نہیں رکھیا جا سکدا۔ ایہہ بندا پیا جی بیف اج۔ تے باقی ایدھر تہانوں چیزاں وکھا دیواں۔ آلو ابلے پئے آ، ٹھیک آ جی۔ تے آہ کی آ؟ ایہہ چنا چاٹ دا سامان آ، ٹھیک آ۔ ایہدے وچ املی بھنتی ہوئی آ۔ اچھا، ایدھر املی آ۔ آہ کی آ؟ ایہہ چنے آ۔ ٹھیک آ جی۔ جٹو، ایدھر آ بئی۔ آہ املی دا پانی آ۔ ٹھیک آ جی۔ آہ باقی سارا سامان سمون آ۔ تے آہ کی آ؟ اچھا، ایہہ تاں کچھ نہیں آ، مرچاں ہی آ۔ اچھا، مطلب آہ سارا کچھ ہویا پیا وا۔ سموسے تیار کر کے۔ اوکے، نائس۔ لو جی، آہ سموسے اندر فریج رکھے ہوئے آ، گرمیاں والی فریج دے۔ اصل دے وچ ایہہ فریج ہیگی گرمیاں والی، کیونکہ مکھیاں وغیرہ توں بچاؤن واسطے ایہہ فریج کم آؤندی آ اپنے۔ ٹھیک اے جی، باقی آہ سارا کچھ بنیا پیا اے۔ دہی بھلے میرے خیال نال بننے ہے نا؟ سارا۔ سامان ہی بننا وا۔ مطلب آپاں ایتھے ہی آں۔ رکھیاں چیزاں مکس کرن والیاں ساریاں چیزاں وا تے اوہ تہانوں دکھاؤندے آں۔ سانوں دتی چلو تے اسیں کری جاندے آں، سدھی گل ایہہ آ۔ سانوں دیو، کیوں جٹو؟ سانوں سامان دیو، اسیں کر لینے آں۔ ہاں، میں نالے ہانڈی پکا لواں تے نال تہانوں سامان دینی آں، تسیں بناؤ بہہ کے۔ ہاں۔ تے تہانوں میں دسی جانی کی کی پاؤنا وا، تسیں نال نال پائی جاؤ۔ بس ٹھیک اے، ایداں کر لینے آں۔ بس اک واری اسیں گیڑا باہروں لے آئیے۔ کیوں جٹ صاحب؟ کیتی جاواں نال نال۔ توں کر سکدا ایں بھائی، اج تیرا بندا اے۔ ہاں، ہاں۔ اک دن رج کے کھا لینا، دوجے دن رکھ لینا۔ ٹھیک آ، ایہنوں وچ نا اکو واری ٹینشن ہوندی وی پتا نئیں ہو کی گیا وا۔ ایہہ چودھری صاحب جیہڑے آ، ایہہ مطلب ایں وی ایں لگدا وی ایہہ روزہ ایہدا ہی آ، کیونکہ جنی نیند ایہہ پوری کردا اے نا، اونی کوئی نئیں کردا اپنے۔ تے ایدھر ماشاءاللہ جی باہر لگیاں ہوئیاں رونقاں ہیں، خرگوش ترے پھردے آ باہر، ایہناں نوں ہن راہ لبھ گیا باہر والا۔ تے ایہناں نوں پتا وی ہن کداں کداں پھرنا تے کدھر کدھر پھرنا ماشاءاللہ۔ لیکن ایہہ آ وی رونق جیہڑی نا باہر لگی ہوندی پوری، تہانوں پتا وا۔ تے ایدھر کبوتر وغیرہ پھردے پئے ہالے تے باقی سارے ہیگے اتے۔ تہانوں پتا کہ شام دا ہن ٹائم آ، ہر جیہڑا جانور پرندہ دانا پانی نوں نکلیا ہویا وا، ٹھیک اے۔ تے ہلے جٹو کتھے آ باقی سارے؟ آنڈے اونڈے چک لئے سی سارا نا اج؟ اے نوں اج جٹو نے چھڈے بھائی ککڑ، ٹھیک اے، کیونکہ رات نوں اسیں ستے آں لیٹ۔ کیوں جٹو صاحب؟ تسیں اٹھے ہی نئیں۔ اسیں لیٹ ستے۔ یار گھر ڈریا۔ اچھا یار، اسیں سحری ٹائم اٹھے آں، سحری کیتی، نماز پڑھی تے سوں گئے۔ ٹھیک اے، اوس توں بعد اسیں کہیا وی اج جیہڑی اے نا جھٹ دی جھٹ اکھ لا لئیے، ہیں۔ ریسٹ نئیں، ایویں وی روزہ سی، ٹھیک اے، جدوں روزہ رکھ، مطلب چھڈ دینا، اوس توں بعد ٹٹ جے اینا جاندے آں، کوئی جی کردا اے بس وی ہن جھٹ پے رہیے۔ تے ایدھر پھردی پئی اے ایمبر۔ ہاں جی، آ جا، آ جا، آ جا، آ جا، شاباش، آ جا، آ جا، آ جا، آ جا۔ جٹو دی تے ایمبر دی وی یاری لگی ہوئی اے، ہیں؟ ہور۔ پوری؟ پوری سوری۔ او آ چک، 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 ایہنے نا پاسے سارا منہ مارنا وا، پرے کر دے۔ ہاں، گڈ۔ بس ٹھیک اے۔ تے صفائی وغیرہ اندروں ہوئی ہوئی اے؟ ساری شانی نے کیتی آ صفائی۔ ایدھروں؟ اندروں باہروں ایدھروں۔ پٹھے کیہڑے پا رہے آ؟ او چری تے ہرا۔ چری تے؟ ہرا۔ پکی گل آ؟ پکی۔ ویکھ، آ ویکھ، لڈ اج صحیح کردی پئی مو۔ ہاں، ایہہ ہو گئی سی، تھوڑا جیہا خراب ہو گیا سی پیٹ ایمبر دا، صرف چری پاؤن کر کے ہرا۔ ٹھیک اے، میں کل منع کیتا، میں کہیا یار وی اے نہ کرو، ایہدا تھوڑا جیہا خیال کرو، کیونکہ شانی نے ہن زیادہ کرنا ہوندا وا، تے ایس کر کے میں کہیا یار وی تھوڑا خیال کریں، تاکہ جیہڑیاں چیزاں نا اوہ سارٹ آؤٹ رہن۔ تے اوہ ویکھ لے، اوہ ویکھ لے، اودھر، اودھر، اودھر کم۔ نکلیاں، دوبارہ فیر نکل گئیاں۔ کر ایہناں نوں اندر۔ ہاں، ہاں، ہاں۔ ایدے، ایدے واپس، ایدے واپس، ایدے واپس۔ دھیان نال، دھیان نال، ساڈے نال لوا لوے۔ بس۔ چلو لا۔ نال تے لگیاں ہوئیاں، نکلی کتھوں آ؟ اگے اسیں شانی نے پٹھے پائے، بند نئیں کیتا۔ نئیں، ایہہ نکلی کتھوں آ؟ فیر ساریاں نکل گئیاں، فیر اسیں بھجا بھجو کے اندر کیتیاں۔ پتا نئیں ایہہ کدھروں نکلدیاں، بندہ پچھے یار۔ اک تاں نا گاواں نوں طریقہ بڑا ساڈیاں نوں، پتا نئیں سرکس چ کم کردیاں نیں ایہہ۔ ایہہ نہ کرو، سرکس سکھ لینا۔ آہو۔ جیہڑی کوئی گاں ہیگی۔ لو جی، باقی پٹھے پُٹھے آ جیہڑا لوسن آیا پیا وا سارا۔ ایہہ اج پانی لاؤنا لوسن نوں۔ ہاں۔ تاں کر کے۔ اچھا۔ سویرے مکی نوں کھاد پاؤنی آ۔ ہاں۔ 80ویں تے 10ویں۔ اچھا۔ سارا پانی پونی سارا لا دینا۔ اچھا، ایہہ تاں کر کے پہلاں ہی وڈھ کے رکھ لیا وا۔ پہلاں وڈھ کے رکھ لیا، ہن شانی برسن وڈھی جاندا۔ ہاں، برسن تے وڈھدا پیا وا۔ چلو، اوہ تاں کوئی نئیں، اوہ جدوں برسن ہن آپاں چکن گے، اوہ تاں اودوں آپاں اوہنوں جاواں گے۔ تے ہلے اوہ برسن وڈھ لوے، ٹائم ہلے ہیگا کافی زیادہ۔ صائم گیا ہویا ٹیوشن، ٹھیک آ۔ باقی روزہ صائم دا وی آ۔ تے ایدھر اوہ ویکھ لا، ایہدا دھیان رکھیا اج کہ نئیں رکھیا؟ ایہدا کردی رہی آپے۔ ایہدا دھیان نئیں رکھیا ہے نا، مطلب ایداں چھڈتا سی۔ اصل چ میں وی گیا ہویا سی شہر نوں، تاں کر کے میں ساریاں چیزاں پچھ رہیا واں۔ چلو اٹھے تے آپاں 9:30، 10 وجے سی، ٹھیک اے، لیکن میں اوس توں بعد چلا گیا شہر، تاں کر کے میں سارے کار ویہار پچھن ڈیا جٹو نوں وی آہ کیتا، کداں کیتا، فلانا ہویا، ڈھینگڑا ہویا، تاں کر کے پچھ رہیا۔ اوہ جی کم لگیا سٹارٹ کرن تے آہ اک بنایا وا جگاڑ جیہا، ایہدے وچ مایونیز، کیچپ تے چلی سوس پا کے ایہنوں کیتا مکس۔ پکوڑے بڑے سواد لگدے ایہدے نال۔ تے سب توں پہلاں بےبے ایتھوں سٹارٹ کر دیواں نا فیر؟ ہاں، ہاں، کر، کر۔ بسم اللہ۔ ایہہ پیاز پاؤنے سی چاٹ چ۔ چل کوئی نئیں۔ میں ویکھ لئیں بےبے، ایداں دسی جائیں۔ کھلو جا۔ ہاں، آہ دہیں پلے والے آ۔ نئیں، نئیں، آہ دہیں پلے والے، مینوں لگ گیا ہن پتا، لگ گیا مینوں پتا، لگ گیا پتا۔ آہ پھڑ۔ چاٹ والے۔ ایدھر پا دیو۔ چھڈ دے بےبے، چھڈ دے۔ بسم اللہ۔ چھوڑ دیو نا تسیں۔ ٹھیک اے۔ میں پاتے غلطی نال ایدھر، مینوں نئیں سی پتا۔ ایہناں پانی پھیریا، ایہناں چ نمک آ پیازاں چ۔ کیہدا نئیں؟ ایہناں چ، ایہہ کر۔ بےبے، میں نئیں پھیریا۔ میں پھیر دینی پانی۔ لو جی۔ ایہہ توں پرے رکھ بئی۔ بیبے، آہ ہی آ نا ایہدے دہیں پلیاں والے؟ ہاں۔ پکی گل آ؟ بسم اللہ دی برکت، یا اللہ تیرا آسرا، اچھا کک بنوں میں۔ آ پھڑ بئی۔ چلو۔ کیونکہ پیاز بڑے وڈے کٹے۔ ایہدے پیاز وڈے ہی ہوندے آ۔ اچھا۔ لو جی، دہیں بھلے اپنے ریڈی۔ ایہہ جیہڑی ریسپی آ، ایہہ اپنی نت والی آ۔ ہاں۔ ایہہ کوئی نویں نہیں ہیگی، لیکن ایہہ بناؤنے بہت ضروری آ، کیونکہ بیبے دے کہن اگوں وی سکے پکوڑے لنگھدے نیں۔ ہیں، ہور دہیں؟ ہور دہیں وی۔ دہی مرچ دے تھوڑی جیہی۔ ہری مرچ لے لے تھوڑی جیہی۔ جٹو، ہری مرچ لے۔ پھینٹنا ماڑا جیہا۔ مینوں دیو نا۔ چمچی نال پھینٹ لے۔ چمچی دے دیو۔ بسم اللہ دی برکت۔ نال ہی آپاں چنے چاٹ والے وی سدھا پدھرا کر لئیے۔ آہ چنے چاٹ دے وچ سامان جیہڑا اپنے کول آلریڈی ہیگا وا، کٹیا ہویا آلو شالو۔ بھئی تسیں سارے جنے نا گھرے لازمی ٹرائی کریو، سواد بڑا آؤگا۔ میں حساب لائی کھڑا۔ ہالے میرا ویسے روزہ آ، لیکن میں آہ چینی تھوڑی جیہی ایہدے چ پا۔ چنا چاٹ چ۔ اک چمچ پا لا۔ ذرا کھلار کے پاویں تھوڑا جیہا۔ چینی کاہتوں پاؤنی، ایہہ سمجھ نہیں آئی لاجک۔ پائی دی تھوڑی جیہی۔ اچھا بیبے، فروٹ چاٹ چ پائی دی آ؟ ایہہ چ پا لئی دی آ۔ اچھا۔ چل۔ بس۔ ہاں، ایہنوں مکس کر۔ ایہنوں مکس بعد چ کردا، پہلاں میں دہی مکس کردا۔ اچھا، ہور سامان آ، ایہدے وچ کوئی مصالحہ وغیرہ تاں نہیں پاؤنا بیبے؟ کیہدے چ؟ دہی چ۔ پا تا سارا نا؟ ہاں۔ مرچ رہندی تھوڑی جیہی جسٹ۔ گھٹ ہویا تے پا لاں۔ مرچ رہندی، مرچ۔ جٹو، مرچ پھڑ تھوڑی جیہی یار۔ کیہڑی؟ آہ جیہڑی پئی آ کٹی ہوئی۔ کنی کو چاہیدی؟ تھوڑی جیہی، تھوڑی جیہی۔ ہاں، لے۔ بس ٹھیک آ۔ کلیاں ایہناں چ پاؤنیاں۔ ہاں، میں پا دینا۔ بس باقی نبڑ گیا نا بیبے؟ ہاں۔ پانی تے بتھیری نہیں؟ نہیں نہیں، پانی نہیں بیبے ہیگا، ٹینشن نہیں۔ چل۔ آ لو۔ اوئے، تھوڑی۔ نہیں نہیں، پا لا پورا واہوا۔ بیبے، بہت مڑ کے لوہے لوہاندی اے۔ نہیں نہیں، اینی میں مرچ پاؤنی نہیں، اوہ حساب نال پاواں گے، پا تے سہی پورا توں۔ ماشاءاللہ 2-3 کلو سامان آ۔ بیبے، 2-3 کلو تاں ہیگا، لوہے لوا دیندی مڑ کے، بس ہو جاندی آ۔ سی سی کردے پھردے ہوندے مڑ کے۔ نہیں، کیوں رات اپنے تھوڑی آ مٹھی فروٹ چاٹ نہیں؟ نہیں نہیں۔ ایہہ نال کھا لئی۔ ایہہ جیہڑیاں ڈشاں اے بھائی ساڈیاں آپدیاں ایجاد کیتیاں ہوئیاں۔ چھڈدا اتے نا۔ واہ جی واہ جی واہ، واہ واہ، کیا بات ہے دوستو! چیک کرو بیلیو، بہت مزیدار کم۔ سارے پا دواں بیبے، سارا ہی؟ نہیں، زیادہ نہ ہو جاوے، بس کر۔ بہت ہو جانا سی ویسے۔ چلو صحیح ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاٹ مصالحہ بھائی اسیں پا تا وا سارا، تے آہ ہن کالی مرچ، کیونکہ ایہہ پھوکے پھوکے ویکھن توں لگدے آ۔ نمک بیبے پا داں نا واہوا؟ نمک مل کے پاویں، ڈلی نہ وچ مونہہ چ۔ نہیں، ڈلی نہیں آؤندی، ایہہ ٹینشن نہ لو۔ لو، ڈن نا؟ آ پھڑ لے، چنے دے دے، آ پھڑ لے۔ جٹو میرا اج ہیلپر آ۔ او پرے۔ ایدھر وی پاؤنے آ، اودھر وی پاؤنے آ، لیکن آپاں چلو پہلاں ایتھے پا لینے آں۔ دہیں بھلیاں چ تھوڑے جیہے پانے۔ بیبے، پا دوں اینڈ تے۔ بیبے، تسیں مینوں کنفیوز کر رہے ہو۔ چنا چاٹ، بیبے بس کردے آں، کوئی نہیں۔ بہت آ۔ ایتھے وی پا دینے آں۔ ایتھے تھوڑے جیہے پاویں۔ لو۔ ایتھے اینے کو پائے، جیہڑا مونہہ چ آوے، مڑ کے آوے نہ۔ اک ایداں پایا وی اک واری آ گیا مونہہ دے وچ تاں مڑ کے اگلی کولی چ آؤنا جا کے۔ ٹھیک اے، آ مکس کر دئیے نا بیبے ہن، ڈن۔ ایہدے وچ ہور کوئی چیز دی لوڑ نہیں ہیگی۔ چلو لو۔ ایہہ ہو گئی اپنی تیار۔ ایہہ ہو گئے دہیں بھلے تیار۔ ہاں، ہن رہ گئی چنا چاٹ۔ اوہ آپاں کر دینی آ تے سموسے کڈھن دی تیاری کرو تسیں بس۔ بس آ میں لگی ہاں کڑاہی دھون۔ لو جی، ماشاءاللہ دہیں بھلے ہو گئے ریڈی۔ تے دہیں بھلیاں واسطے یوز کرنیاں آپاں پاپڑیاں تے پٹیاں جیہڑیاں سموسیاں دیاں بنائیاں سی، اوہدیاں آپاں پاپڑیاں جیہڑیاں وا بنا لئیاں، بناؤندے پئے بیبے۔ اوہ ہن کڈھ کے نا نال دی نال اوتھے سٹ دینا۔ تے اس توں بعد اپنی رہ گئی اے چنا چاٹ۔ چنا چاٹ دے وچ آپاں پاؤنی اے جی املی، املی والا پانی آ اپنے کولے، تے باقی مصالحے وغیرہ پاؤنے بس، ہے نا؟ باقی تے اوکے نا؟ ہاں، دونے چیزاں اوکے، ہاں۔ رہ گئے آ۔ تے آہ بیبے کی بنایا بھلا؟ ایہہ آلو املی دی چٹنی آ۔ ہاں۔ آلو املی۔ ٹھیک اے۔ آلو جیہڑے ابال کے اوہناں نوں نا گرائنڈ کر لو، بھاویں چمچی دے نال پھیہ لوو۔ تے وچ تھوڑی جیہی املی پا لو تے لون مرچ مسالہ جنا کو تکھا رکھنا اونا کو اونا کو رکھ لو۔ آلو املی دی چٹنی۔ آلو املی دی چٹنی بن گئی۔ لو جی۔ تے اوہ ہو گیا وا مایونیز تے کیچپ۔ اوہ میں دس تا وا۔ اچھا۔ تے اوہ آ۔ ٹھیک اے، تے آہ بس پا لواں وچ سارا سامان تے اک دو مصالحے ہور دے دیو، اونی دیر تسیں آہ کڈھ لو۔ ہاں، بس آہ تھوڑیاں جیہیاں نا۔ ہاں، روڑ لو، راڑ لو مطلب۔ روڑ لواں۔ راڑ لو، راڑ لو۔ چلو، اوہ میں روڑ کے فیر ایہدے وچ پاؤنی آ۔ لو جی، چنا چاٹ وی میں کہیا نال دی نال ہی نا آپاں کر لئیے ریڈی۔ ایہنوں ہلا لئیے تھوڑا، ٹائم ہی رہ گیا تھوڑا۔ میں کہیا سپیڈو سپیڈ جیہڑا نا، بسم اللہ دی برکت یا اللہ۔ بیبے سارے پا داں نا؟ ہاں، املی دا پانی۔ پا دے، پا دے۔ لو جی۔ اوکے۔ ایہہ مصالحہ زیادہ تیز رکھنا کہ مٹھا رکھنا؟ تھوڑا تیز ہی رکھ۔ تاکہ آہ کردے رہیے۔ پاویں۔ ایہہ تے دھوئیں بڑے نکل جانے نیں۔ نمک نہ پاویں، کالی مرچ بس پاویں۔ ٹھیک اے۔ کالی مرچ کنی کو؟ ہاں۔ نارمل۔ ہاں۔ بس، بس، اینی نہ پا۔ اج جو ہوئے گا ویکھی جائے گی فیر۔ اج تے کناں چوں سیک ہی نکلن گے۔ بس ڈن۔ ہاں، بس رلا لا ساریاں چیزاں۔ اوہی دیکھن لگا رلا کے وی ہن کوئی آیا گل سوت کہ کوئی نہیں۔ ماشاءاللہ، ویسے تے بن گیا ماحول پورا، ٹھیک اے، چنا چاٹ والا۔ جدوں سکولے پڑھدے ہوندے سی نا، تے تفریح ٹائم، مطلب بریک ٹائم، چاچا ہوندا سی چنا چاٹ لے کے، تے اوہنے ایڈا کو کاغذ لے لینا، اوہدے اتے اوہ گتے دے نال چمچی بنا دینی اوہنے، تے اوہ دے دینا اوہنے۔ لے وی، چنا چاٹ ریڈی اپنی، الحمدللہ جی۔ آہ وی ریڈی، آہ وی ریڈی۔ تے سانوں اوہ پاپڑیاں دے دیو۔ پاپڑی گرم آ ہلے۔ اچھا، گرم آ ہلے۔ تھوڑیاں جیہیاں رڑھ لین، باقی سموسے لگے آ نکلن اپنے۔ بس ڈن، تھوڑا جیہا ہور پا لئیے، سواد نہیں آیا ہلے۔ ویسے میں چیک نہیں کرن ڈیا، صرف ایداں ہی کہی جانا وی سواد نہیں آیا۔ سواد بھاویں کھا کے تے واقعی آوے۔ میں تہانوں ریویو وی دؤں گا ویسے ایہدے کھان توں بعد۔ لو جی، ڈن۔ لو جی، ماشاءاللہ سموسے وی ہو گئے ریڈی اپنے۔ تے پاپڑی دے دیو۔ جا ہٹ جا۔ کی آ؟ کوئی شے کھان والی وی رہن دے، ساریاں توں بنائی جاندا۔ تے بھائی جی، کھان والیاں ہی بنا رہیا واں۔ آیا وڈا۔ تے مڑ کے جلدی جلدی کوئی شے آؤنی وی نہیں گا۔ نہیں، کوئی مسئلہ نہیں گا۔ اک سموسے ایہہ سکے نہیں لنگھنے، کوئی شے چھڈ دے توں۔ ہر شے توں ہی بنائی جاندا، پتہ نہیں۔ ایہدا تکارا، چل تیرا وی حصہ پوا تا میں، آ لے۔ لے۔ چل چل، تیرا حصہ پوا رہیا تاکہ اینڈنگ توں کر رہیا میں ایہناں دی۔ لو جی، ماشاءاللہ، ڈن۔ لو جی، ماشاءاللہ، شام ہو گئی تے رونقاں لگ گئیاں ہے۔ پہلاں تے ایہناں نے نہاؤنا ہے نا، جو مرضی ہو جاوے، مین کم آ، کیونکہ سارا دن پھردیاں وا باہر، ٹھیک اے، تے نہا دھو لین۔ سیم کہندا ہوندا وی لبڑیاں ہوندیاں وا تے تاڑنیاں بڑے مونہہ دھوا کے۔ چل بئی، تاڑ ایہناں نوں۔ تے نہیں ایہدا آنڈے دا کوئی چانس؟ نہیں، دے آئیے کتے۔ بس لبھنا نہیں آپاں نوں۔ ابو کو پتہ وا کدھر دتا ایہنے آنڈا؟ ہیں؟ لوسن چ۔ تے فیر ہن جدوں وڈھوگا اودوں لبھوگا۔ ویکھ لینے، اک واری مار لینے نگاہ۔ چل تاڑ ایہناں نوں بئی، تاڑ تاڑ میرا شیر۔ بسم اللہ، بسم اللہ۔ چل وی چل، شاباش۔ سیانے آ ویسے ماشاءاللہ۔ چل، آہ کبوتر سارے آ گئے اندر؟ اک وڈے لے گئے۔ اوہ نہیں او بھائی، سارے کبوتر ہے ہی نہیں۔ نہیں پتر، کبوتر اینے کدوں اپنے؟ ابو، کبوتر کتھے آ؟ آ جانے کبوتر، او بیٹھے وے تہاڈی مکی چ۔ او بیٹھے سارے دانا چگدے پئے آ، ایہناں دی مکی چگدے پئے، سدھی گل کے دسیے تے۔ آ جاؤ وی، آ آ آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او نہیں نہیں، تسیں نہیں۔ آہ وی آ گئے۔ لے، آہ وی باہر آ گئیاں۔ میں تے باقی باہر والے سددا۔ چل، تاڑ ایہناں نوں۔ چلو چلو، شاباش، چلو چلو، شاباش، بہت اچھی بات آ۔ آنڈے تے چک لے سچ، پہلاں آنڈے چک۔ نہیں یار، ایہناں نے توڑ دینے آ، چک لے یار۔ چک لے، چک لے میرا پت۔ اک نہیں کہ دو ہونے آ۔ ویکھ آلا دوالا۔ نہیں یار، چلو اللہ دی سپرد۔ اک بھاویں اوہ کھا گیا ہووے، پھڑی رکھ۔ چلو، اکو ہی آ ابو۔ چل اندر کر ایہناں نوں۔ چلو جی، بند کر دے، بند کر دے، بند کر دے۔ توں وی چل، آہ ہلے آ جان گے، ہلے ایہناں دا بند نہ کریں۔ تے خرگوشاں دا بند کریے، خرگوش۔ چل، آنڈا ویکھ پہلے۔ آنڈا ویکھ لئیے، آنڈا ٹرکی دا۔ چل، ایہہ بھج کے رکھیا تے آ جا۔ ابو کہندے وی ایتھے کی پھردی پئی سی، تے ہن میں کہیا ویکھ لینے آں لبھ کے۔ اودھروں گیڑا لا لیا میں، تے ایدھروں ہلے نہیں پتا۔ تے میں یار نا تاڑدا تاں نہیں گیا یار، وی ظلم لگدا سیریسلی وی اوہ باقی سارے مطلب دانا چگدے پئے تے اوہ وچاری کلی اندر بولی جاندی آ، تاں کر کے چھڈ دئی دا۔ تے آہ اوکھے ہو جائی دا وی یار ایتھوں کتوں لبھ جاوے دتا ہویا ہے، لیکن مینوں لگدا نہیں گا وی لوسن وڈھے تے لبھوگا۔ سیم پتا نہیں کیویں لبھ لیندا، اوہدی اکھ آواز والی آ، اپنے کول تے لبھدا نہیں پیا۔ اک واری مار لینا نگاہ جتھے تک وجی۔ آ گیا وی، کبوتر وی آ گیا۔ جٹو، ایہناں نوں ڈک ساریاں نوں، آ گیا آہ۔ اچھا، چل آ جان گے۔ ایتھے کھول، ایہدے وچ سٹ کوئی دانا دونا چار ماڑا چنگا۔ لو بئی، آ گیا جٹو۔ چھلیاں لیا، چھلیاں۔ جی او جٹو جی اوئے، تیرے جلوے ہیں۔ ہولی ہولی اندر تک سٹدا جا۔ ہاں، ہولی ہولی اندر وڑ جان گے۔ چلو، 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 چلو اندر، شاباش۔ چلو بئی، چلو، اچھے بچے، اچھے بچے، اچھے بچے، بھجیں نہ، اچھے بچے۔ چل، نبڑ گیا بئی۔ چلو جی، چلو، نبڑ گیا بئی، نبڑ گیا۔ چلو جی، چلو، آ گئے اسیں وی گھرے۔ ددھ آ گیا جی ماشاءاللہ۔ تے آہ پیا ددھ تے آہ کہندے کم ہو گیا ریڈی۔ ہاں، چپس بناؤن ڈئی آں۔ چکن چیز سموسا۔ نائس، ماشاءاللہ۔ لگدے نا جی مل آ۔ لگدے آ، مل آ ای لگدے آ۔ ایں جیویں مارٹ توں لئے آ۔ ہیں؟ ایہہ ٹاپ دے۔ نہیں، نہیں، ٹاپ دے بنے۔ ہن گھرے بنائے آ۔ بن گیا سارے۔ مل وی کدی کدی بندہ لے ای آؤندا۔ اوہ تے ظاہر گل آ۔ اچھا، مل ویسے کم وارے دا پیندا، میں حساب لایا۔ 20 دا۔ محنت وی تھوڑی تے ٹائم we تھوڑا۔ ہیں؟ لیکن گل پتا کی آ، مل دے وچ سیٹسفیکشن نہیں، سواد نہیں، جیہڑا سواد آپ بنا کے۔ کیوں بےبے؟ لو جی، لو، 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 لو۔ آ گئیاں چیزاں، تقریباً تقریباً پوریاں ہو گئیاں وا۔ لو جی، ٹیبل اپنا ماشاءاللہ ہو گیا ڈن۔ جیہڑیاں جیہڑیاں چیزاں بنائیاں، سموسے وی آ گئے۔ آہ بےبے نے بنائیاں وا سیویاں، کسٹرڈ سیویاں، ہے نا؟ تے باقی ساریاں چیزاں ڈن آ۔ صرف اک چیز دی گھاٹ آ رمضان دے وچ، اوہ ہیگی آ، ایہنوں کی کہندے، مٹھا پانی، روح افزا۔ اوہ ہر سال بندا، ایرکی نہیں بنیا کیونکہ ایس واری موسم ٹھیک ہے ذرا۔ لو جی، چپس وی گئی آ، سیم صاحب رکھو پھڑ کے۔ سامان آ گیا سارا۔ ہاں جی، افطاری دا وی ٹائم تقریباً بےبے ہو گیا نا، ہون والا ای آ۔ ہو گیا، اذاناں ہو گئیاں سٹارٹ۔ الحمدللہ۔ لو جی، افطاری توں بعد پہنچے آں گراؤنڈ، لائٹاں مچدیاں ویکھ لئیاں ہونیاں۔ سامان میں لے کے آؤنا، انتظار وچارے سارے کر رہے ہوندے آ۔ ہیں، کی حال آ؟ اللہ دا شکر ہے جی، زبردست۔ دبئی والیا سنا، سعودی والیا۔ ودھیا۔ لو جی، پہلی گل ایہہ آ، آہ پھڑو 100 روپیہ جیہڑا کل سی، اوہ عثمانے دا ای سی۔ اوہدا رولا پتا کی بنیا؟ اوہ آپاں نوں کوئی نہیں پتا۔ اوہ ساریاں نے ویکھ لیا، اوہ ایتھے ڈگدا ہویا۔ جدوں اوہنے جیب کھولی نا، تھلے کمنٹ ویکھے، میں اوہنے کہیا، 100 روپیہ بھائی عثمانے دا سی، اسیں جیب چوں ڈگدا ویکھیا۔ تسیں ویڈیو چیک کر لو۔ ہیں؟ مینوں عثمانا بھائی سچا سی، پر کر کچھ نہیں سکدے۔ چل گیا 100 روپیہ۔ ایہہ تاں 100 روپیہ کمیٹی چلا گیا وا۔ ہن گل ایہہ آ، گجرا آپدی ذرا داستان سنا دے۔ یار، رات دساں کی ہویا؟ جدوں میچ موچ کھیڈ کھوڈ کے ہٹے تے آپاں ایتھے ولاگ دے آرے لگ گئے۔ ہاں۔ تے بیکری ہو گئی بند۔ ہاں۔ بھرجائی تہاڈی نے آکھیا بوتل لے کے آؤنا۔ اوئے، اچھا۔ میں بالی نوں آکھیا آپاں بوتل لین چلیے۔ ہاں۔ جدوں میں بوتل لین گیا، اگوں بیکری بند۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چور صاحب جی، اگوں میں گھر جدوں بوتل ہے نہیں تے گھر دا بوہا بند۔ جدوں میں گھر گیا تے اگوں دروازہ بند۔ ہاں۔ میں دروازہ کھڑکاواں، میں کہیا دروازہ کھولو۔ اوہناں نے، ہیلو، اوہناں نے پچھیا بوتل، توں کہیا نہیں، اوہناں نے کہیا گھرے بناویں۔ اوہناں نے کہیا گھر نہیں، اوہناں کہیا دروازہ نہیں کھولنا، اج برانڈے چ ای پے۔ یار۔ سٹریٹجی بڑی ہو گئی نا، شباب، آپاں نا 11:30 وجے گیم ختم کردے، 11:30 وجے جاندے ہوندے سی، بوتل لیا کے آندے وی۔ اوہ راتی 10 کو وجے گئے، بیکری پئی۔ روزیاں دے کر کے ابو ہو جاندا نا بند۔ اوہ میں ہجے جا کے سدھا پتری ہون دے، مینوں پتریر the phone آ گیا۔ ہاں۔ میں کہیا، "ہاں جی، السلام علیکم۔" کہندا، "پتریر، آپاں میچ توں بعد گئے سی بیکری تے۔" میں کہیا، "بیکری تے؟" کہندا، "کی بنیا؟" میں کہیا، "بیکری بند سی۔" کہندا، "مالکاں نوں دسو یار، دروازہ نہیں کھولن ڈئے۔" میں تے بلال دی سفارش کرائی، میں کہیا، "یار، دروازہ کھول دو۔" میں کہیا، "بلال صاحب جی،" میں کہیا، "دسو یار کہ بیکری بند سی کہ نہیں بند؟" میں ایہنوں کہیا، بھائی توں ایہہ ویاہ نوں دیر کنی ہوئی آ؟ میں نا 2.5 مہینے ہوئے آ جی۔ ہالے حوصلہ رکھ، کوئی سال کو تاں ایہہ چلنا اے نا۔ توں میرا پتر گل سن، بوتلاں دا سٹاک گھرے لیا کے رکھ توں، تاکہ تیرے واسطے بوہا بند نہ ہووے۔ ایہدے واسطے بڑا اچھا فیصلہ ہویا جیہڑا ایہہ مینوں نال لے گیا۔ میں اوہنوں کہیا، سپیکر آن کر۔ ایہنے وی سپیکر تے آن کیتا۔ فیر میں دسیا، میں کہیا، بھرجائی، میں گیا سی، میں گناہگار، اکھاں نال دیکھ کے بیکری واقعی بند سی۔ بیکری بند سی۔ بوتلاں دا سٹاک گھر پیا سی، لیکن اوہ جواکاں نے پی پو لئیاں۔ میں تے گھر وی کوئی نئیں، مکدی گل ایہہ آ وی تیری ماڑی آؤنی سی، اوہ آ گئی آ۔ اوہ آ گئی۔ گل ایہہ آ۔ میں تہانوں آپ دسدا کہ فیصلے جیہڑے دھیان نال کریا کرو۔ ایہہ زندگی دے فیصلے آ۔ ایہہ بوتل توں بوہا بند وی ہو سکدا اے۔ ہیں؟ واہ جی، عثمان کتھے آ؟ ہلے نئیں آیا؟ آیا نئیں ہلے بھائی۔ چینج کر رہیا عثمان صاحب۔ اچھا، چینج کر رہیا۔ اوہ کہندا اج چینج گھروں کر کے آؤنا، 100 روپیہ فیر نہ ڈگ جاوے۔ ہیں؟ اج نئیں لے کے آؤندا۔ ہیں؟ ایس بال چ ہوا بھر لو یار، اوہ کل والا تے یار بڑا بال یعنی کہ نا۔ اوہ تے بائی پکا بال آ۔ ایہہ اصل پتا کی آ، اوہ جیہڑا بال والا ہیگا جگا والیاں دا، اوہ ہیگا وا اوہ سخت چمڑے والا۔ ہاں۔ اوہ جدوں وی جگا دا جیہڑا وی تسی بال لوگے نا، اوہدی تھوڑی سٹ لگدی۔ اچھا، ساڈے جیہڑا لالا والیاں دا بال، اوہ ہول پولا۔ بڑا ٹھیک آ، اوہ نرم بال آ، اوہ تے بڑا اک اوہ صحیح، یا اک سیالکوٹ والا عمران والیاں دا منگایا سی، اوہ بڑا۔ اچھا، اک چیز ہور، بھائی دسو، مینوں کمنٹ آ رہے سی، کہندے وی جیہڑا بال آہ آپاں یوز کردے آں نا، ایہہ جی والی بال نئیں ہیگا، ایہہ دوجا وڈا ہوندا والی بال، بال وڈا ہوندا، اوہ تفی ہوندی آ۔ ایہنوں اصل شوٹنگ کہندے نیں ایہنوں، ایہہ شوٹنگ۔ ابو، ایہہ شوٹنگ والی بال اے نا؟ شوٹنگ والی بال۔ صحیح، اصل والی بال ایہی آ۔ دئیں بال اوہدے دکھائیں یار تابی۔ اوہ جیہڑا وڈا ہوندا نا، جیہڑا وڈا توں کہندا، اوہ ہوندا تن ٹچ والا، اوہ تن ٹچ والا ہوندا۔ ہیں؟ ایشین سٹائل ہوندا اوہ، فری سٹائل۔ اچھا، اوہ ایشین فری سٹائل ہوندا۔ تے آہ کیہڑا وا؟ ایہہ شوٹنگ۔ ایہہ شوٹنگ والی بال آ۔ ہوندا اک، اوہ ہوندا تن واری، اوہ تن واری بنا کے نا چوتھے، دو واری بناؤنا تے تیسرے نے مارنے، اوہ تھری ٹچ ہوندا۔ ایہہ ہوندا سنگل ٹچ ای۔ ایہہ ہوندا سنگل ٹچ۔ شوٹنگ۔ اک ہوندی جیہڑی اوہ دوسری ہوندی آ، تفی۔ اوہ تفی ہوندی آ۔ اوہ تفی اوہ دوواں والی ہوندی آ۔ نئیں نئیں، اوہ وی سنگل تے ای آندی۔ اوہ وی سنگل تے ای آ؟ اوہ وی سنگل تے آ۔ اچھا۔ 150 گرام ہوندی، 175 گرام ہوندی۔ اوہ آپاں نوں تاں وارا نئیں کھاندی۔ اوہ ماریے کدھر نوں اگلا، ایہہ کر کھلوتا تاں اینی تکھی ہوندی، پتا نئیں لگدی، سوئنگ ہو جاندی وچ۔ ہاں، سوئنگ ہو جاندی آ۔ او جی، 100 روپیے والا آ گیا۔ نئیں نئیں، صحیح آ۔ اوئے روزہ اوئے، ابا میرا روزہ رکھدا، بندہ بن۔ اصل چ گراؤنڈ چ جیہڑا ولاگ بناؤن دا مقصد صرف آہی آ کہ شغل میلہ ماشاءاللہ ودھیا لگ جاندا۔ سارا ڈیرا اکٹھا ہویا ہوندا ایتھے، اینج سمجھ لو وی ساڈے ڈیرے دی چھت آ ایہہ گراؤنڈ، ٹھیک آ۔ سو سارے ماشاءاللہ ایتھے اکٹھے ہوئے ہوندے آ روزیاں دے وچ تاں خاص کر کے۔ ہن افطاری ہو گئی آ، ٹھیک آ، نماز وغیرہ سارے پڑھ کے آئے نوں آ گیا تے ہن ایتھے شغل میلہ جیہڑا نا 1.5، 2 گھنٹے لگنا، ٹھیک آ۔ اوہ توں بعد ایہناں جا کے سونا، کیونکہ سارا دن عوام جیہڑی آ اوہ کم کار تے ریسٹ والے آ، ایتھے آ کے چلو ہڈ پیر کھل جاندے آ، ہیں۔ چلو وی چلو۔ عثمانیا، 100 تیرا سی بھائی، تیرے حق چ ووٹ آ گئے۔ میری سن لو گل، ہضم نئیں ہون دینے میں۔ پتا نا میرا، میرا کھادا کدے میں جان نئیں دتا۔ نئیں بھائی، کمنٹ آئے، اوہناں نے کہیا جی عثمانے دا 100 سی، اسیں ڈگدا ویکھیا۔ اللہ دے بندیا، جنتا میرے نال پیار ای بہت کردی آ۔ پیار دا پتا نئیں گا، 100 نال جیہڑے حساب نال جنتا نے تیرا منہ ویکھ لیا سی۔ پڑھ لیا، میں دسیا پیار۔ اوہناں نے کہیا وی ایڈا ایہہ تے رو ای پیا وا۔ جنتا پیار کردی آ آپاں نوں۔ صحیح گل آ، چلو اللہ خیر کرے۔ لو جی، گیم لگی چالو ہون، اللہ دی سپرد۔ لو منڈیو۔ ہیں؟ 88 دے بندے تن آئے نویں۔ کتھے؟ اج فل گیم ہو گئی، اوہ بلیئرڈ تے آ کے چاہ چو پیندے ہونے جی۔ اچھا اچھا، گیم اج تگڑی ہوئے گی۔ اج تگڑی۔ مولوی آ گیا۔ اج پٹاکے پین گے۔ نئیں، میں سپیشل تیار ہو جا فیر پچھے۔ توں ہو جا، ہو جا لالا، جھگا جھگا۔ چلو، چلو، چلو۔ چلو کوئی نئیں۔ آ جا مولوی۔ چلو، چلو یار۔ ہو گئی تھوڑی۔ ایہنوں لنگڑا برانڈ دبئی والا کہندے آ۔ ہاں، نہراں والا۔ چل، نہراں والے کھلونے۔ پتا نئیں کنی۔ چل، چل۔ چل مولوی آ جا ہن۔ چل، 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 سن۔ چل، چل۔ اک جنا ٹھیک آ۔ میرے سجے دی سی بال۔ یار، رک کے کھیڈیا میں۔ میرا سجے دی سی بال۔ توں بال لائی پٹی پا توں کے بہہ نا۔ سجا سی نا میرا، میں آؤنا سی ایتھوں۔ ایہہ چکو وی ہے نا۔ چل، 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 ڈیرے والیا۔ یار، بال نہ چھڈ۔ 5-4۔ ہو گئی، میں پنچ مار دینی۔ 5-4۔ سوہنا۔ بہت اچھے۔ جاگو، جاگو تھوڑا جیہا۔ چل گجرا، ودھیا۔ سمجھ رہے؟ پچھے دے۔ آ جا مولوی، آ۔ اتوں لنگھ۔ 6-4۔ چلو، چلو، خیر۔ 6-4۔ چک یار۔ آہی تار دی کہندا جھڑیاں گولیاں۔ 7-4۔ سہارا اوپن لبھا۔ 9-4۔ 9-4۔ شاباش، شاباش، شاباش۔ چھتی آؤ کم نوں۔ ایہہ وڈے پلیئر اے۔ ہو کی اے؟ ایداں۔ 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 اوئے، نہیں یار۔ ایداں۔ ہلو کر کے ایہہ مار دیو۔ چل مار کے آپ ہی۔ آپ ہی مار۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ 4-10، 6۔ اوہ سٹ کتھوں لے آواں؟ اوہ اگلا بال میں مارنا سیگا تے اوہ۔ ہاں جی۔ پچھے دے بال۔ اوہ تے میں پورا آپے ہی آ جا۔ ہاں، ٹھیک آ۔ آ جا گجرا۔ اوکے۔ اوئے، ڈگن لگا سی اگے، مور وی نہیں ڈگا۔ 4-10۔ آ جا گجرا۔ ٹھیک آ، سوہنا۔ شاباش۔ اگے ہو، ٹیبل نہ لاؤن کے سوہنیا۔ چلو یار، لیٹ لو، لیٹ لو۔ لو جی، گیم دی خوشی دے وچ ناچ ہو رہیا وا۔ کیوں ہو رہیا وا؟ ایہہ ہار گیا جی، فیر ہار گیا۔ اسیں کلے ہارے نہیں، سانوں بہت کٹ پئی آ۔ اج بھائی کٹ بڑی پئی آ۔ ساڈے نال ویڈیو بناؤن والا کوئی بندہ ہے نہیں سی۔ گیم بڑی دب کے ہوئی آ تے جیہڑیاں اج وجیاں ایہنوں، تباہی لے گئی۔ جی اللہ کی قسم، ایہہ گیم بندی ہوندی نا، ویڈیو ولاگ بندا ہوندا تے تسیں ایہہ تے ترس کھانا سی۔ کیوں چاچا؟ اوئے بھائی، میری گل سن، میری گل سن۔ ہاں۔ اوہ سوراں ورگے کالے کالے، ٹھا ٹھا۔ نہیں سمانا، تیرے کول وجدی نہیں بال۔ نہیں وجدی نا، نہیں وجدی۔ ایہہ تاں میں مندا تے لیکن جیہڑیاں اوہناں نے تہانوں سینٹر کھڑایا سی 3 سال۔ ہاں۔ جیہڑیاں قسم نال تیرے نالوں بلال نوں کھڑا کر دئیے، 6 مہینے تیرے نالوں چنگا کھیڈن لگ بن جوگا۔ اوہناں نے زور جو نال ساڈے ماریاں نا۔ نہیں، اوہ فیر زور نال جدوں تسیں بنا کے رہنی، وجنی آ۔ وجنی آ، صحیح گل آ۔ تے وجیاں وی آ، 100 روپیہ ہتھ چ ہی آ بھائی۔ یار، ایہہ ڈیرے والے نے دسیا کہ ویڈیو چ پروف لوکاں نے دتے آ کہ ایہہ جیہڑا نا 100 روپیہ سمانے دا ڈگیا۔ ہاں، ایہدا ڈگا جی۔ میں ایہنوں واپس کرنا چاہندا واں، لیکن ایہدا 100 ہور سی۔ ہاں۔ ایہہ 100 آ میرے کول یار، ہور۔ 100 دی قیمت اوہی آ نوٹ دی۔ اچھا۔ ایہدا 100 لبھوگا پوری ایمانداری نال، ہاں۔ یا مینوں چیتا آ گیا وی اوہ میں کیہڑے تھاں چ پایا سی۔ یا چیتا آ گیا وی کیہڑے دکاندار نوں دتا سی۔ ہاں۔ میری گل، 100 ایہنوں میں واپس کراں گا۔ میری گل سن۔ ادروائز آہ نواں نوٹ میں نہیں ایہنوں دے سکدا۔ ساڈا حوصلہ نہیں پیندا۔ حوصلہ نہیں پیندا۔ میری گل سنو۔ ایہہ جا رہیا۔ 100 دی قیمت اوہی ہے، بھاویں نواں ہووے، بھاویں پرانا۔ ایہنے گوا لینا اے، چاچا سانبھ کے رکھ توں۔ ایہنے کل وی گوا لیا۔ ہاں، ایہنے گوا لینا، توں ایہنوں سانبھ کے رکھ۔ اس کو مروڑو، اس کو مروڑو، چروڑو، میلا ہو، گندا ہو، کالا ہو، چٹا ہو، یہ چلتا ہے۔ بھائی جی، گل چلن دی نہیں گی، گل ہیگی امانت دی۔ گوا لینا بھائی، نہیں اسیں گوا لیں گے ایویں وڈیاں نوں دتا۔ ہیلو۔ کل گوایا نہیں؟ یار، اوہ غلطی ہو گئی سی۔ نہیں تے فیر کر لو توں غلطی۔ چاچا، پیسے وڈیاں دے ہتھ دئی دے ہوندے آ، سیانے بنی دا میرا پت۔ کر لائٹاں بند تے چلیے۔ ایہہ میرے 100 روپے ایداں اکٹھے کر کر ایہدے وال نہیں لگنے۔ ایہنوں 5 سال ہو گئے نہیں لواؤندے، ہجے تے نہیں لوائے۔ میں لوا لینے وال ہن۔ ایہہ تاں مینوں پتا۔ ہیلو، ہن چاچا ساڈا ولاگ چ آؤن لگ گیا، ہن ضروری ہو گیا۔ نہیں، اوہ گل ہو گئی، ایہناں ساریاں نال 10-10 ہزار روپیہ۔ ایہدا 10 آیا، سمجھ لے میرے ول۔ اچھا۔ میں تینوں کدوں کہیا وا؟ ولاگ چ اودن گل ہوئی اے نا؟ ہوئی اے، ہوئی اے۔ ہاں۔ کیہنے کہیا سی؟ میں کہیا سی وی ساریاں نے 10-10 دے کے میرے وال لواؤنے آ۔ بندا ہن۔ بھری کسے نے؟ ہیلو۔ حامی دی نہیں لوڑ۔ ہلے نا بندے ساڈے تھوڑے آ، تھوڑے جیہے بہتے ہو لین، فیر ہولی ہولی 10,000 اکٹھا کراں گے، 10-10 ہزار۔ ہاں۔ ویسے آپس دی گل اے، ایتھے 3000 نہیں اکٹھا ہوندا، لیکن اسیں 10-10 ہزار اکٹھا کرنا اے۔ یار نہیں، 10 سمانے نے دے دتا ہویا وا۔ اچھا۔ نہیں، نہیں۔ ایہہ میں حساب لایا، کوئی ادھار دھور تے نہیں لیا ایہدے کولوں؟ 10 سمانے دا، ایتھے اگلے پاسے وال اوس 10 دے لواؤنے میں۔ ہیلو۔ اوہ والاں دے نال بناؤنا عثمان ایہنے۔ ہاں۔ پتا وی لگے۔ پف دے وچ، پف دے وچ آوے، ہیں۔ بالکل۔ باقی لو جی۔ گیم ہوئی آ بڑی چنگی، بڑی تگڑی، ماشاءاللہ۔ بڑی کٹ پئی آ، بڑی پئی آ، وکھا نہیں سی سکدے۔ تے باقی ظلم ہویا، انتہا ہوئی آ۔ باقی سویرے اللہ رکھے خیر، دوبارہ گیم وکھاواں گے۔ باقی یار، سویرے آپاں لازمی گیم وکھاواں گے۔ کمنٹ تسیں لازمی کریا کرو جے گیم ویکھنی ہوندی تے۔ مطلب ہوندا نا شوقین اکثر بندے، سواد آؤندا۔ باقی گراؤنڈ دا جیہڑا ولاگ آ، مینوں آپ نوں سواد آؤندا بنا کے، کیونکہ سارے رونق میلہ ماشاءاللہ سوہنا لاؤندے آ۔ باقی اج دا ولاگ کردے آں اینڈ، دیو اجازت۔ 1000 روپے تے لے لا۔ میں دؤں گا، میں دے دینا۔ آ چاچا، دسیں ماڑا جیہا۔ چپ، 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 چپ۔ ولاگ لیا آ، تیرے 1000 دکھوں سوچیدا وے آ۔ یار، میری گل سن۔ آ دے اورے، دکھا توں لے۔ ہیلو۔ آ دکھا توں۔ چاچا، پیسے میں دینا کہ نہیں دینا؟ نہیں دینا۔ نہیں، پیسے توں دینا ہویا، ہن نہیں نا دے رہیا۔ ہاں۔ آ تیری وجہ توں ایداں سوچ پیا۔ بسم اللہ، اللہ کرے خیر۔ اجازتاں لے تے بند کر۔ سوموار نال ڈیرے والا 1000 روپیہ ٹرانسفر کر دے۔ ہو جائے گا بھائی۔ ایہدے والے اکاؤنٹ۔ ہو جائے گا جی۔ لؤ جی، ہن سانوں دیو بہت بہت مبارکاں، اسیں بہت ذلیل ہوئے، بہت کٹ کھادی تے ہن اسے حساب نال سانوں دیو اجازتاں۔ بہت سارا پیار، لو you ساریاں نوں۔ کر بند۔ اللہ حافظ، آ لے چک۔